اللہ ایک اللہ والا کہندائی فرماتے نے الف اس جہان دے دندیاں تو چرخے چنگ چنگیریاں چک گئیاں وہ شکلہ خاک دے بچ سما گئیاں چوکاں جدوں اناج دیاں مک گئیاں بھاڑ لگے جدوں ویل دے بوٹڑے نو لگرا سک دیاں سک گئیاں اللہ اکبر کو ہور گل بھی تانوں دسدا چلا جاواں اے جس بندے دا شعر میں تانوں سناوندا پیا واں کیسی گل ہے وہ بندہ پچھلے رمضان اندر زندہ سی لیکن اس رمضان اندر قبر تو ٹر گیا ہے جان دے کون ہے بندہ مولانا محمد شریف الہی رحمت اللہ تعالی علیہ ہاڈیاں سٹیجاں دی زینت بنن والا اج قبر اندر پیا ہے تے دنیا نوں جاندیاں جاندیاں کہہ گیا ہے کہ پھل لگے جدوں ویل دے بٹڑے نو لگرا سک دیاں سک گئیاں او محمد شریف یارا ایک دن کوچ کرنا وہ شکلاں لک دیاں لک گئیاں اللہ اکبر